بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ البتہ تحقیق اللہ احکم الحاکمین نے مومنہ تے بہت بڑا احسان فرمایا۔ اس وقت احسان فرمایا جدوں انہاں دیاں جاناں دے وچوں انہاں دی طرف ایک شخصیت نو پیغمبر بنا کے مبعوث فرمایا۔ اس پیغمبر دیاں ڈیوٹیاں لگائیاں کہ انہاں نو گناہاں تو پاک کرے گا، انہاں نو کتاب و حکمت دی تعلیم دے گا، اور او پیغمبر انہاں دی رہنمائی کرے گا۔ انہاں معاملہ دے بارے کہ اس تو پہلے اس نبی دے آن تو پہلے او واضح گمراہی دے اندر سن، راہ راست تو ہٹے سن۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی اور بزرگی دے لائق اللہ احکم الحاکمین دی ذات باری تعالی میری اور تساں تمام احباب دی طرفوں اللہ احکم الحاکمین اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد درود و سلام نازل فرمائے۔ بڑے ہی شاندار انداز دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی ولادت تو لے کے آغاز نبوت تک الحمدللہ تساں خطبات سماعت فرمائے، اور میں سمجھنا کہ بہت پیارا گلدستہ بڑی شاندار اے موتیاں دی لڑی اے جو تواڈے گوش گزار میں کر رہا اس شخصیت دے بارے گزارشات ہو رہی نے، جس شخصیت نو اللہ کریم نے مومنہ تے بہت بڑا احسان گردانے اور بہت بڑا اللہ دی طرفوں مومنہ تے فضل و کرم ہے۔ میں سمجھنا کہ جتوں تک ساڈا بیان خطبہ جمعۃ المبارک دے اندر پہنچے ہے، ایسا نہ ہوئے کہ اگا دوڑ تے پچھا چوڑ، پچھلیاں گلاں اسی بھلائی جائیے تے اگوں نویاں سندے جائیے۔ بڑی سعادت دی بات ہوئے گی کہ اسی انہاں باتاں نو اپنے دل دماغ دے اندر نوٹ کریے، یاد کر لئیے، تاکہ پیاریاں پیاریاں باتاں میری اور تواڈی نجات دا اللہ سبب بنا دے۔ آج میں یہ گزارش کرنی ہے کہ نبی پاک علیہ السلام تے غار حرا دے اندر جدوں پہلی وحی نازل ہوئی، اللہ دے نبی گھبرائے آئے واپس
سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے بڑے پیار نال بڑی محبت نال تسلیاں دتیاں دلاسے دیتے نبی پاک دیاں 5 بڑیاں خاص صفتاں بیان کر کے کہ اے میرے محبوب خاوند تسی صلہ رحمی کرن والے، تسی لوگاں دا بوجھ اٹھان والے، تسی مہمان نوازیاں کرن والے، تسی بے سہارا دا سہارا بنن والے اور مشکلات دے وقت حق دا ساتھ دین والے، جیڑے شخص دے اندر اے 5 صفتاں ہون اللہ انہوں کدی پریشان نہیں ہون دیندہ۔ اللہ سانو بھی صفتاں نصیب فرمائے۔ یقین جانو اے باتاں سونے دے پانی نہ لکھن والیاں باتاں نے کہ نبوت تو پہلے ہی اللہ کریم نے اپنے نبی نو بڑیاں خاصیتاں بڑیاں خصوصیتاں دے نال نوازیا۔ اور ایک بڑی حیرانگی دی بات میں بیان کر دیاں، اے 5 صفتاں سیدہ خدیجہ الکبریٰ نے جیڑیاں نبی پاک دیاں بیان فرمائیاں کہ اے میرے محبوب خاوند تسی تے اے تواڈے وچ 5 صفتاں نے، تانوں اللہ کدی پریشان نہیں ہون دیندا۔ ایک بات ذرا نوٹ کرنا، توجہ فرمانا، جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مکے چوں ہجرت کر کے جا رہے سن تے رستے دے وچ ابن الدغنہ مکے دا ایک سردار ملیا۔ او سردار حضرت ابو بکر صدیق نو کہن لگا کدھر جا رہے ہو؟ آپ فرماندے نے تواڈے رویے تو تواڈے معاملات تو تنگ آ کے مکہ چھڈ کے جا رہا۔ او کافر، سنیے ذرا سنیے، او کافر ابن الدغنہ، او سردار مکے دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو کی کہندا ہے؟ کہندا ہے اے ہوئی 5 صفتاں جڑیاں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نے نبی پاک دیاں بیان فرمائیاں، اے ہوئی الفاظ، سیم اے ہوئی الفاظ او ابن الدغنہ کافر حضرت ابو بکر صدیق دیاں بیان کر رہا ہے۔ اِنَّكَ لَتَصِلُ الرَّحِمَ وَتَحْمِلُ الْكَلَّ وَتَكْسِبُ الْمَعْدُومَ وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ وَتَقْرِي الضَّيْفَ۔ اے ابو بکر تواڈے ورگا بندہ مکہ چھڈ کے جاندا چنگا نہیں لگدا، کیونکہ تسی صلہ رحمی کرن والے، تسی مہمان نوازیاں کرن والے، تسی غریباں مسکیناں دے بوجھ اٹھان والے، تسی مجبور لوگاں واسطے کمائیاں کرن والے، تسی مشکلات دے وقت حق دا ساتھ دین والے۔ عرشاں والے رب نے مطابقتاں کیسیاں جوڑیاں نے کہ جیڑیاں 5 صفتاں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر رہی نے نبی پاک دیاں، او 5 صفتاں مکے دا سردار حضرت ابو بکر صدیق دیاں بیان کر رہا ہے۔ تے نال کہندا ہے میں تانوں جان دینا، میں تانوں نہیں تواڈے ورگے چنگے بندے جڑے محلے چوں جڑے شہر چوں چنگے بندے چلے جان اس محلے دی بڑی بدقسمتی ہوندی ہے، او شہر دی بدقسمتی۔ اللہ اللہ، اے 5 صفتاں جدوں نبی پاک دیاں بیان کیتیاں، نبی پاک دا میں اے ذکر کیتا ہے کہ ورقہ بن نوفل دے کول بزرگاں دے کول لے کے حضرت خدیجہ الکبریٰ گئیاں، اوتھوں خوشخبری لے کے آئیاں کہ اے میرا خاوند جدا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے، میں تے انہوں صرف ایماندار تے دیانتدار تے صداقت والا میں تے اے سمجھ کے ایڈا شریف آدمی سمجھ کے اے دے نال نکاح کیتا، اے تے نبیاں دا بھی امام بن کے آئے، اے تے تاجدار انبیاء بن کے آ گیا ہے، اے تے خاتم النبیین
میرے پاک جاگ گئے، میرے نصیب اللہ نے بلند کر دیتے۔ وقت گزرتا گیا، سنیے ذرا، نبی پاک کچھ دیر پریشان ہو گئے کہ وہ جڑا فرشتہ میرے کول غارِ حرا وچ آیا سی ہون نہیں آ رہا۔ لگن ایک شروع ہو گئی، انتظار شروع ہو گیا۔ پھر دوسری مرتبہ نبی پاک علیہ السلام غارِ حرا وچ چلے گئے، اوتھے اسی روٹین دے مطابق عبادت کرنی شروع کر دیتی۔ لوگو، میری اور تہاڈی خوش قسمتی اے وے کہ ساڈے نبی نے بھی ساری زندگی غیر اللہ دا ذکر نہیں کیتا، غیر اللہ دی عبادت نہیں کیتی، غیر اللہ دی پوجا نہیں کیتی، اور اعلان نبوت تو پہلے بھی آپ نے اللہ دی عبادت کیتی تے اعلان نبوت تو بعد بھی اللہ دی عبادت وال بلاندے رہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ دوسری دفعہ پھر چلے گئے، اوتھے ہی گئے، ذکر اذکار کردے رہے تے نبی پاک علیہ السلام فرماندے نے او خرچہ ختم ہو گیا۔ میں جدو باہر نکلیا، غارِ حرا تو باہر نکلیا، کھلی جگہ تے آیا، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اچانک میریاں نظراں آسماناں دی طرف اٹھیاں، میں ویکھیا اوہی فرشتہ جڑا میرے کول غارِ حرا دے اندر آیا ہے، زمین تے آسمان دے درمیان ایک کرسی تے بیٹھا ہے، اوہی فرشتہ ایک کرسی تے بیٹھا ہے، اور میں صدقے تے قربان جاواں اسی ہی فرشتے نے پھر دوبارہ میرے سامنے ایک دفعہ آن دا مظاہرہ فرمایا تے میں مرغوب ہو گیا۔ دوبارہ میں صدیقہ کائنات حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ کے اسے طرح ہی ترجف فؤادہ دل کمب رہا ہے۔ میں دوبارہ کہنا شروع کر دیتا زملونی زملونی۔ خدیجہ پھر دوبارہ اونجی واقعہ ہویا ہے جنہ آج تو تھوڑا عرصہ پہلے جس طرح دا واقعہ پیش آیا۔ آقا آرام کر رہے نے، آقا لیٹ جاندے نے، کمبل اوڑھ کے لیٹ جاندے نے۔ ہن اللہ کریم نے فرشتے نو کی کہہ کے بھیجیا، دوسری وحی دے کے بھیجیا۔ فرشتہ آگے کی کہندا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر۔ اے جڑی دوسرے نمبر تے وہی ہوندی ہے، اللہ کریم نے سورہ مدثر نازل فرمائی۔ میں صدقے تے قربان جاواں، رمضان المبارک دے اندر اللہ کریم نے نزول قرآن دا سلسلہ جاری کر دیتا۔ قرآن کیڑے مہینے وچ نازل ہونا شروع ہویا ہے؟ یاد رکھو یاد رکھو، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ مفسرین نے اختلاف کیتا ہے 27ویں رات نو، ایک روایت دے مطابق 25ویں رات نو جبریل امین آنا شروع ہوئے، اللہ نے قرآن دا نزول شروع کر دیتا۔ میں صدقے تے قربان جاواں، وہی نازل ہونی شروع ہو گئی، پھر وہی رکی نہیں، وہی رکی نہیں۔ اور کیسا پیارا نظام ہے، کیسا پیارا نظام ہے۔ رب العالمین نے فرمایا اے میرے محبوب پیغمبر، ہن کسے کو ڈرنا، دھیان کرو ذرا دھیان کرو، اپنے اپنے عزیزاں رشتہ داراں نو دین دا پیغام پہنچاؤ، کیونکہ ساڈے نبی دی ڈیوٹی دنیا ساری تک دین دا پیغام پہنچانا ہے، اور نبی دی امت دی بھی اے ڈیوٹی ہے کہ اساں دین اپنے گھراں وچ رکھنا، اگلے ساتھیاں تک پہنچانا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہن میریاں ڈیوٹیاں لگ گئیاں، میں اللہ دے حکم دے مطابق دین دی دعوت دا کام شروع کر دیتا۔
تبلیغ کرنی شروع کر دیتی. ایک بندہ ملیا, دو بندے ملے, رب ذوالجلال والاکرام دی رحمت دی نظر پہ گئی. جدوں میرا اعلان نبوت ہو گیا, میرے اعلان نبوت تو بعد عورتاں چوں سب تو پہلے نمبر تے خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا رضی اللہ تعالیٰ عنہ. ایویں نہیں, نبی پاک علیہ السلام نے فرمایا خدیجہ میرے کو جبریل امین آئے, اے اسلام دیاں برکتاں نے, قرآن دیاں برکتاں نے, مسلمانوں دین دیاں برکتاں نے. دین تے رواں گے عزت پاواں گے, آخرت دے اندر بھی عزت ملے گی, دنیا تے بھی عزت ملے گی. نبی پاک فرماندے نے خدیجہ میرے کول جبریل امین آئے. سبحان اللہ, مینوں آ کے جبریل نے خوشخبری دیتی. کیسی پیاری خوشخبری دیتی. اللہ دے نبی فرماندے نے خدیجہ جبریل امین نے تیرے بارے بڑی پیاری بشارت سنائی ہے. اللہ کا ملاحکمین نے پیغام بھیجا ہے, جاؤ میرے نبی دی بیوی نو جا کے خوشخبری سنا دیو. اللہ نے جنت دے اندر موتیاں دا محل تعمیر کر دیتا ہے. حضرت خدیجہ واسطے موتیاں دا محل تعمیر کر دیتا ہے. اللہ اللہ, کون خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ, جن نے دنیا نو ترجیح نہیں دیتی بلکہ دین نو ترجیح دیتی ہے, جن نے سارا مال نبی دے قدمہ دے اندر ڈھیر کر دیتا ہے, جن نے اللہ دے دین نو قبول کرن دے اندر دیر نہیں لگائی. عورتاں چو سب تو پہلے اپنی زبان تے کلمہ لے آندا ہے, اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. اللہ دی ذات نے اے سعادت نصیب فرما دیتی. چلدیاں چلدیاں مرداں تک جدوں اے پیغام پہنچیا, لوگوں تاریخ کو آئے دنیا دا کوئی بندہ دا رد نہیں جے کر سکتا. جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تک پیغام پہنچیا, دیری نہیں لائی, جلدی نہ پڑھ لیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. مرداں چو سب تو پہلا نمبر صدیق اکبر لے گیا, عورتاں چو سب تو پہلا نمبر حضرت خدیجہ الکبریٰ لے گئیاں. اور جدوں غلامہ دی واری آئی, غلامہ دی واری آئی, اللہ اللہ, حضرت زید رضی اللہ تعالی عنہ نے غلامہ وچوں سب تو پہلے کلمہ پڑھیا. تے جدوں بچیاں دی واری آئی, بچیاں دے وچوں سب تو پہلا نمبر لے آئے حضرت علی المرتضی حیدر کرار رضی اللہ تعالی عنہ نے بچیاں چوں پہلا نمبر حاصل کیتا. اے ابتدائی اسلام دی دعوت قبول کرنے والے اللہ کریم نے انہاں نو جنت وچ وی سب تو اعلیٰ درجے عطا کرنے نے. ساڈا ایمان ہے, ساڈا عقیدہ ہے, کیونکہ رب العالمین فرماندے نے السابقون والسابقون السابقون اولئک المقربون. بڑے مشکل حالات دے اندر جدوں کلمہ پڑھنا بڑا ہی مشکل سی, لوگ پتھر مار دے سن, لوگ بڑیاں تکلیفاں پہنچاندے سن, لوگ قتل بھی کر دیندے سن. بڑیاں تکلیفاں دے باوجود جنہاں نے کلمہ پڑھیا, رب العالمین فرماندے نے میں انہاں نو جنت وچ وی سب تو پہلے داخل کراں گا, میں انہاں نو اپنے مقرب بناواں گا, میں انہاں نو اپنے لاڈلے بناواں گا. اور سنیے سنیے ذرا, این سعادت بزور بازو نیس, اے اپنے بازو دے زور تے اے سعادتاں بندہ حاصل نہیں کر سکتا. اے کیے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء, اے اللہ دا خاص فضل ہے جنہوں اللہ کریم عطا فرما دین. کئی بد نصیب کئیاں نے اعلان سن کے اللہ اللہ نبی پاک دا نبوت دا اعلان ہونا شروع ہو گیا ہے. اے سنیے ذرا صفا پہاڑی تے چلے جاندے نے,
اعلان نبوت دا بھی دھیان کرو، اپنے آپ وال بھی ویکھیے۔ اللہ تیرا اسی شکریہ نہیں ادا کر سکتے، اساں بھی جدو نبی پاک دی نبوت دا اعلان سنیا کلمہ پڑھن لگیا منٹ بھی لایا، اساں بھی الحمدللہ جلدی نال پڑھیا ہے۔ اور بڑی خوش نصیبی دی بات ہے میری اور تہاڈی، کل نو قیامت دے دن انشاءاللہ اٹھاں گے آمنہ دے لال علیہ السلام دے امتی بن کے اٹھاں گے، قرآن والے بن کے آوان گے، نبی پاک دے فرمان والے بن کے آوان گے۔ کئی بد نصیب کوئی کسے دے کھاتے پوے گا، کوئی کسے دے گروہ پہ جائے گا، اسی اللہ دی رحمت دے نال قیامت دے دن اٹھاں گے تے محمدی بن کے اٹھاں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ سنیے ذرا، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، جگاں دے پیر آمنہ دے لال علیہ السلام نے فرمایا، میں اعلان نبوت جدوں صفا پہاڑی دے اتے کھڑے ہو کے، دھیان میرے وال کرو ذرا، صفا پہاڑی تے کھڑے ہو کے اعلان نبوت فرمایا تے کس انداز دے اندر آپ صفا پہاڑی دے اتے کھڑے ہو کے قبیلیاں دا نام لے لے کے بلا رہے نے، فلانے قبیلے دے لوگو تسی بھی آ جاؤ، فلانے قبیلے دے لوگو تسی بھی آ جاؤ۔ ایک ایک قبیلے دا نام لے کے نبی پاک نے صفا پہاڑی تے سارے مکے والیاں نو کٹھیا کر لیا۔ جدو اللہ دے نبی نے ویکھیا سارے ہی آ گئے ہو، ہاں جی سارے آ گئے ہیں، انہاں نو کوئی پتہ نہیں سی کی ہون لگا تھے، سارے ہی آ گئے ہیں، سارے آ گئے ہیں۔ اللہ دے نبی فرماندے نے میں تواڈے کولوں ایک گل پوچھنی ہے، سبحان اللہ۔ آقا فرماندے نے میں تواڈے اندر 40 سال دی زندگی بسر کیتی۔ اے بات بڑے دھیان نال سنن والی ہے، اسی کسے نال رشتہ داری کر لئیے نا تے 2-4 دناں دی ساڈی اصلیت سامنے آ جاندی ہے، تے ویکھن والا آندا میں کیڑے سیاپے نو پی گیا، کیڑے فلانے ٹنگڑیاں دے وس پی گیا، او میں تے انہاں دے بارے سنیا اور سی نکلے اور نے۔ لوگوں اصل بات انسان دا کردار ہے، میں خدا دا واسطہ دے کے کہاں گا اپنے کردار نو اسی سارے ٹھیک کریے۔ اللہ نے بھی ساڈا کردار پسند کر کے سانو جنت دا ٹکٹ دینا ہے، نبی پاک نے بھی ساڈا کردار پسند کر کے ساڈے نال پیار کرنا ہے میدان معاشر دے اندر۔ لوگوں دنیا تے بھی عزت ملے گی تے کردار دی وجہ تو ملے گی۔ اپنا اخلاق، اپنا کردار، اپنے معاملات بہترین کرنے چاہیے نے، صاف اور شفاف ہونے چاہیے نے۔ نبی پاک نے کنی زندگی بسر کی تھی مکے وچ، نرا بندہ میں صدقے جاواں، میں واری جاواں، میں یہ کراں، میں وہ، انہاں گلاں چ نہیں رہنا چاہیے۔ کوئی ٹائم کڈو تھوڑا جا اپنے معاملات تے غور کرن دا، اپنے معاملات تے غور کرن دا بھی ٹائم کڈیے، اپنی اصلاح دا۔ اللہ اللہ سنیے، من عرف نفسہ فقد عرف ربہ، جن نے اپنے آپ نو پہچان لیا انہیں اپنے رب نو پہچان لیا، تے رب نو پہچان لئیے تے پھر کام ساری سدھے ہو جاندے نے۔ اپنے آپ نو درست کرنا ہے۔ نبی پاک نے دنیا والے ہو، کاموں کی والے ہو، دھیان کرو ذرا غور کرو، نبی پاک نے سارے قبیلیاں نو کٹھیاں کر کے سارے خانداناں نو، امیر بھی غریب بھی سارے آئے نے، صفا پہاڑی دے اردا گرد جمع ہو گئے نے۔ اللہ تینوں ہی صفا تے مروہ دی سائی نصیب فرمائے، اللہ اپنی رحمت دے نال اے رستے صاف فرما دے وے۔ صفا پہاڑی تے جدوں بندہ صفا مروہ دی سائی کردا ہے تے پڑھیا لکھیا ہوئے صحیح، انہیں واقعات سنے ہونے، او دے علم وچ بات ہوئے، اللہ دی قسم نظارہ ہی عجیب ہوندا ہے۔ اوتھے صفا مروہ دی سائی کرندا، کدی سیدنا ابراہیم علیہ السلام دے واقعات حالات سامنے ہوندے نے، کدی ام اسماعیل دا تذکرہ ذہن وچ آ جاندا ہے، کدی حضرت اسماعیل دی دا بچپنا یاد آ جاندا ہے، کدی آب زمزم دیاں یاداں۔ لوگوں اے سارے معاملات، ساریاں یاداں اللہ نے مکے وچ رکھیاں نے۔ او مکہ جس مکے شہر دے اندر آمنہ دے لال در یتیم رحمت للعالمین جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے۔ نبی پاک علیہ السلام نے ارد گرد جمع کیتا ساریاں نو، صفا پہاڑی تے کٹھے ہو گئے نے، تے آپ فرماندے نے میں تواڈے وچ 40 سال دی زندگی بسر کیتی۔
میرے ساتھیوں، میرے خاندان والےو، مکے والےو، میں تواڈے اندر 40 سال دی زندگی بسر کیتی، معاملات بھی کیتے، رشتہ داریاں بھی کیتیاں، میرے تے غمیاں بھی آئیاں، میرے تے خوشیاں بھی آئیاں، میں تواڈے اندر تجارتاں بھی کیتیاں، لین دین بھی کیتے۔ گل سنو سمجھو ذرا، میں سارے معاملات تواڈے نال کیتے، میرے تے فاقے بھی آئے، میرے تے خوشحالیاں بھی آئیاں، میں غیر شادی شدہ بھی سا، جوانی بھی آئی، میں گلیاں بازاراں دے اندر چوکاں دے اندر پھردا تے نہیں رہا، کسے دی دھی بہن وال میں بری نظر نال کدی ویکھیا ہووے، کسے نال کدی جھوٹ بولیا ہووے، کسے دی امانت کدی خیانت کیتی ہووے، کدی کسے تے ایک ذرے دے برابر ظلم کیتا ہووے، کدی کسے نال وعدہ خلافی کیتی ہووے۔ میں تواڈے کولوں چند لفظاں دے اندر جواب لینا چاہنا وا، رب ذوالجلال دی قسم کھا کے کہنا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سر تو لے کے پیراں تک پاک ہی پاک نے۔ آپ نے کسے نال کدی زیادتی کیتی؟ کدی یہ تے غور کر لئیے، ہائے ایک پیسے دی بھی ہیرا پھیری نہیں کیتی، کدی ملاوٹ نہیں کیتی، کدی کسے نال دھوکھا نہیں کیتا، کدی کسی دے ظلم تے زیادتی ایک ذرے دے برابر نہیں کیتی۔ اللہ تیری قدرت دا عظیم شاہکار، تیرا آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ کریم فرماتے ہیں دنیا والیوں میں ایویں تے نہیں اعلان کر دیتا، میں ایویں تے نہیں اعلان کرتا، مدتاں گزریاں، کدی اس گل تے غور کر لو، تقریراں سن دے گیا، جمعے سن دے رہا، بڑے بڑے درس سنے، بڑے بڑے شیخ الحدیث، بڑے بڑے ماشاءاللہ واعظ انہاں دے واز سنے، لیکن مسلمانوں میں ایک دعوت فکر دے رہا ہاں، نبی پاک انہاں نو کہہ رہے نے میں تواڈے وچ 40 سال دی زندگی بسر کیتی، اے دسو کدی اج تک میں کسے نال زیادتی کیتی ہوے، آج تک کسی نال جھوٹ بولیا ہوئے، حل رأیتمونی صادقاً ام کاذبا، اے دسو مینوں سچیاں پایا جے کہ جھوٹیاں پایا جے۔ گل دا سواد آ گیا، گل بڑے اعلیٰ درجے دی گل سامنے آ گئی، سارے قبیلے کٹھے نے، مکے دے بڑے بڑے چودھری تے سردار کٹھے نے، امیر بھی آئے نے، غریب بھی آئے نے، لوگوں تاریخ گواہے، سارے بیک زبان ہو کے کہہ رہے نے انت صادقن انت امین، اے محمد اجے رسالت دا تے نبوت دا تذکرہ اجے اعلان نہیں ہویا، اے محمد صلی اللہ علیہ وسلم تو ساڈے وچ زندگی گزاری ہے تے بڑی پاک تے صاف زندگی گزاری ہے، اور علماء کرام، تاجر حضرات، طالب علم حضرات اور امیروں تے غریبوں، رب ذوالجلال دی قسم ساڈے نبی نو اللہ کریم نے پوری انسانیت واسطے، قیامت تک آن والے انساناں واسطے ایویں تے نہیں اسوہ حسنہ قرار دے دیتا، اللہ کریم نے فرما دیتا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، دنیا دے لوگوں میرے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے، میرے نبی دے قدماں تے قدم رکھ دے آؤ، میں تانوں جنت دا مہمان بناواں گا۔ اللہ توفیق عطا فرما دے، اللہ اپنی رحمت فرما دے، اللہ اپنے نبی دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما دے۔ اے پلی امت، پٹکی امت، راؤں ہٹی امت، رب ذوالجلال دی قسم کھا کے کہنا اگر آج بھی اسی یہ فیصلہ کر لیے اسا نبی دے طریقے تو پیچھے نہیں ہٹنا، اسا نبی دیاں پیاریاں سنتاں دے اتے عمل کرنا ہے، اسا نبی دے ہر فرمان تے عمل کرنا ہے، آفتہ ختم ہو جان،
مصیبتاں ساڈے تو ٹل جان، بیماریاں دور چلیاں جان، فاقے غربتاں اور جناب کات سالیاں ختم ہو جان، کیونکہ جتھے نبی دا وجود ہوئے یا جتھے نبی دے فرمان تے عمل ہوندا ہوئے اوتھے اللہ اپنی رحمت دے دروازے کھول دیندا ہے، اوتھے اللہ اپنی رحمت دیاں چڑیاں لا دیندا ہے، اوتھے اللہ دے فضل و کرم دیاں بارشاں شروع ہو جاندیاں نے۔ لیکن اے افسوس، اے افسوس، کیوں رو رہے ہیں، کیوں پیٹ رہے ہیں؟ کدی کسے دی جان نو رونے ہیں، کدی کسے دی جان نو رونے ہیں، اونا دا اپنی جگہ تے کردار ہے۔ میں اس نتیجے دے پہنچیا ہاں، رب العالمین نے بڑے پیارے انداز دے اندر اعلان کر دیتا ہے، وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ کریم نے فرمایا میرے نبی دے رستے نو چھڈو گے، میرے نبی دے طریقے نو چھڈو گے، دنیا دے اندر بھی ذلیل ہو جاؤ گے، میدان معاشر دے اندر بھی تانوں میں جہنم دے اندر داخل کراں گا۔ مسلمانوں نبی پاک نے اعلان نبوت تو پہلے اپنا کردار پیش کیتا۔ کردار دی وجہ تو رشتہ داری کرنی چاہیے، جے کردار بچے دا چنگا ہوئے، شکلاں صورتاں دے جڑیاں اللہ نے بنائیاں نے وہی نے نا، شکلاں صورتاں نو رد نہیں کرنا چاہیے۔ بندے دا کردار ویکھو، بچی دا کردار ویکھو، بچے دا کردار ویکھو۔ جے کسے نو ملازم رکھنا ہے او دی دیانتداری تے شرافت تے صداقت ویکھو، اللہ دی رحمت نال تانوں دا نہیں لگے گا۔ اللہ اللہ سنیے، میں عرض کرنی چاہنا نبی پاک نے جدوں مکے دے سرداراں نو پوچھیا، انہاں نے جواب دیتا، اے محمد صلی اللہ علیہ وسلم اج تک تیرے نال دا دیانتدار سا نہیں ویکھیا، اج تک تیرے نال دا سچا سا نہیں ویکھیا۔ مکے دے اندر بڑے بڑے حسین و جمیل پتر ماواں نے جمے نے، بڑے بڑے سردار آئے نے، بڑے بڑے عظیم لوگ ایتھے پیدا ہوئے نے، پر اج تو پہلے تیرے جیسا سچا دنیا تے اساں ویکھے ہی کوئی نہیں۔ زبان دا بھی سچا تے کردار دا بھی بڑا صاف تے ستھرا انسان تینوں پایا ہے۔ جدوں نبی پاک نے اعتماد وچ انہاں نو لیا، انہاں نو پوچھ لیا، انہاں نے یقین دہانی کرا دیتی کہ ہاں اے محمد تو سچا بھی سچا بھی، تو گل دا پکا بھی تے مضبوط بھی، تیرا کردار بھی بڑا صاف۔ آپ فرماندے نے جے میں تانوں کہاں کہ اے صفا پہاڑی دے پچھوں ایک فوج آ رہی ہے تے تواڈے تے اچانک حملہ کر دے گی تے من لو گے؟ سارے کہندے نے بالکل مناں گے، کیونکہ تو اج تک جھوٹ بولیا۔ ساڈے اپریل شروع ہون دی دیر ہوندی ہے تے بابے بھی جھوٹ بولدے نے، بیبیاں بھی جھوٹ بولدیاں نے، تے بچے بھی، تے بعد پوچھ لیندے کی تینوں بیماری کی پئی ہو، کیوں جھوٹ بولیا؟ تانوں نہیں پتا اج اپریل فول ہے؟ انا للہ و انا الیہ راجعون۔ او جھوٹ پھرنا نا انہاں نوں قیامت دے دن، جڑے جھوٹ بولن والے، رب کعبہ دی قسم کھا کے کہنا قیامت دے دن اگر سچیاں نوں بڑے اعزاز ملن گے، سچیاں نوں تاج پہنائے جان گے، اپنے کولوں نہیں کہہ رہا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات پڑھ کے ایویں نہ گزر جایا کرو، غور کریا کرو۔ افلا یتدبرون القرآن، قرآن تے غور و فکر کریا کرو۔ اس لڑی دے اندر اللہ کریم نے پرو دیتا سچیاں نوں ہی، فرمایا والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، انہاں واسطے اعلان کی ہویا اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما۔ اللہ نے اجر بھی عظیم عطا فرمانا ہے تے اللہ نے انہاں دے گناہ بھی معاف کر دینے نے۔
دعا کرو اللہ اسی بھی سارے سانو بھی سچیاں بنا دے، ساڈے بچے بھی سچ بولن لگ پین، ساڈیاں بچیاں بھی، ساڈیاں بیگمات بھی تے اسی آپ بھی، تے پھر کام جڑا نا وہ پھب جائے گا۔ تے جے آپ بھی اسی جھوٹاں دے بھی پیو، تے ساڈیاں بیویاں بھی جھوٹ بولن لگ پیاں، کتھوں آئی ہیں؟ ایتھے نال دے گھر گئی سان، دل کرے او پاک ٹونو ہو کے آئی ہو۔ اے حال بیبیاں بھی جھوٹ تے بچے کتھے گیا سن؟ ایتھے ہی سن۔ لا مینوں اج تک اے جگہ دا پتہ نہیں لگا بھی یہ جڑا آندے نا ایتھے ہی سن، اس گل دا ذرا ٹو لاؤ کتھے سن؟ پتہ نہیں کتوں کھے کھا کے آئے ہوندے نے تے ایتھے ہی سن۔ اے بھی جھوٹ ہے لوگو۔ ساڈے جس نبی دا اساں کلمہ پڑھیا ہے اور جس نبی دیاں عیداں منانے ہاں، جس نبی دے ناں تے بڑا کچھ جمع کرنے ہاں، جس نبی دے ناں تے جلوے تے حلوے تے پتہ نہیں کی کچھ، اور جس نبی دے ناں تے دنیا لٹ کے کھا گئے، اس پیغمبر دی اگر اے صفت ساڈے وچ آ جائے، اللہ دی قسم اللہ کریم سونے دے تاج پہنا دے، سونے دے تاج۔ سچ بولن والیاں نو دنیا تے بھی عزت ملے گی، سچ بولن والیاں نو آخرت تے بھی عزت ملے گی۔ ارادہ کرو گے؟ ہے کم بڑا اوکھا۔ اے سودا لیاندا ہے 10 روپے کلو تے گاہک نو کہندا ہے بہن جی یہ 20 روپے کلو لیاندا ہے، میں قسم ہی کھان واسطے تیار ہاں، تسی جتنے مرضی دے دے۔ جدوں تو پہلے ہی جھوٹ دا بیڑا گرک کر لیا تے پھر تو انہیں مرضی کرنی۔ کیسا عجیب معاملہ ہے، ہووے نبی دا غلام، ہووے نبی دا امتی، ہووے اپنے آپ نو اہل سنت کہن والا، ہووے اپنے آپ نو اہل حدیث کہلان والا، ہووے مسلمان تے بولے جھوٹ، اللہ دی قسم ڈب مرد دا مقام ہے۔ اور جنہاں نو غیر مسلم کہندے ہو، جنہاں نو تسی کہندے ہو کہ انہاں جنت جانا ہی نہیں، انہاں جو اتے لکھنا ہے ڈبے دے وچ بھی وہی پیک کرنا ہے، تے اساں جو اتے لکھنا ہے او دا 10واں حصہ بھی وچ نہیں ہونا۔ ایڈے بے ایمان ایڈے، اور پھر وہ کہندے نے ہائے میرے اللہ، وہ کہندے نے او یار تہاڈا دین تہاڈا اسلام او تے سچ دی دعوت دیندا ہے، ایمانداری دی دعوت دیندا ہے، دیانتداری دی دعوت دیندا ہے، اور تانوں کی پیڑ پی گئی، تسی کیوں نہیں سچ بول دے؟ بے ایمانی، ملاوٹ، جھوٹ، دجل اور فریب تو کام لے کے تسی سمجھ دے ہو ترقی کر جائیں گے؟ اللہ دی قسم جڑا بندہ انج کردا او کدی ترقی کر سکدا؟ آ ویکھو ترقی کیتی ہے نا نبی پاک نے بچپن دے اندر بھی دیانتداری، جے بچپن دے اندر او سفر تے گئے نے، پھر حضرت خدیجہ نے مال تجارت دے کے بھیجے آئے، اس مال تجارت وچ بھی ایک پیسے دا ایک تھیلی دا اگا پیچھا نہیں کیتا، کمی کوتاہی نہیں کیتی، دیانتداری نال پورا حساب لیا کے پیش کیتا ہے۔ مکے والے امانتاں رکھ دے سن نبی پاک دے کول، تے آپ کدی امانت وچ خیانت نہیں سن کردے، کدی ملاوٹ نہیں سن کردے، 40 سال بڑے پاکیزہ گزارے، وہی ریکارڈ سی آپ دی زندگی دا بڑا بہترین۔ آپ نے پوچھیا سارے مکے والے نے رل کے کہا اے محمد صلی اللہ علیہ وسلم تو سچ بولن والا، تو دیانتداریاں کرن والا، تیرے نال دا سا اج تک دیانتدار بندہ نہیں ویکھیا۔ نبی پاک فرماندے نے اج جے گل کرا من جاؤ گے، جے ایس پہاڑ دے پیچھوں میں کواں فوج آ رہی ہے تواڈے تے حملہ کرن والی ہے، من جاؤ گے؟ کہندے نے ہاں من جاواں گے۔ آپ نے جو پورے اعتماد وچ لیا تے پھر اعلان نبوت کیتا، پھر اعلان آپ نے فرمایا میں اج جڑا اعلان کرن لگا مکے والے او بھی غلط نہیں ہوئے گا، جے میں 40 سال تک کوئی جھوٹ نہیں بولیا تے آج بھی نہیں بولاں گا، میرے رب نے مینوں ختم نبوت دا تاج پہنا دیتا ہے۔ سبحان اللہ۔ وہ سارے ایک دوجے وال ویکھن لگ پے، سارے ایک دوجے وال ویکھن لگ پے۔ یہ دا مطلب ہے ساڈیاں سرداریاں ڈیرے داریاں ساڈیاں چودھراں دا ہن جنازہ نکل جائے گا تے اسی ہن اے دے غلام بناں گے،
یہ پیچھے چلیں گے ہائے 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 اے جڑا چودھراں دا رولا ہے نا یہ بھی بندے نو تباہ و برباد کر دیندا ہے مال دا لالچ بھی تباہ و برباد کر دیندا ہے زمین دا ایک مرلہ ایک انچ دی وجہ تو لڑ کے مر جاندا ہے لیکن اپنی انانیت نو ختم نہیں کردا انہاں اعلان سنیا جدوں نبوت دا اللہ اللہ پیڑاں پہ گئیاں انہاں نو تکلیفاں شروع ہو گئیاں تے کہندے کہ انہیں سب تو پہلے عداوت دا بھریا چاچا ابو لہب او بولیا تے کی کہندا ہے ہائے میرے اللہ ہائے میرے تھوڑی دیر پہلے کہہ رہا سن تیرے نال دا ہے ہی کوئی نہیں تے ہن کی کہندا پیا چاچا ہے اللہ چاچیاں نو بھی ہدایت دے کئی چاچے بڑے دشمن بن جاندے نے اللہ اللہ نبی پاک علیہ السلام نو کہندا ہے میں زیب نہیں زبان دیندی کہندے لیکن نقل کفر نہ باشد نبی پاک انج کر کے پیاریاں ہتھیلیاں دے نال اشارے کر کے قبیلیاں نو بلا رہے سن فلاں قبیلے والےو تسی بھی آ جاؤ فلاں قبیلے والےو تسی بھی آ جاؤ جدو نبی پاک انج کر کے اشارے کر کے بلا رہے سن اے آ رہے سن ابو لہب نے یہی انداز نوٹ کر کے کی کہندا ہے تبن لک یا محمد حل ھذا جماعتنا اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے دوویں ہاتھ ٹوٹ جان اینا ہتھاں دے نال اشارے کر کے اسے واسطے سانو بلا رہا سے اے اعلان کرن واسطے اعلان نبوت واسطے بلا رہا سے نبی پاک نو سب تو پہلے چاچے دی طرفوں اے الفاظ دا سامنا کرنا پیا لیکن میں صدقے تے قربان جاواں اللہ کریم نے فرمایا سی اے میرے محبوب پیغمبر انہاں دی بد زبانی دا جواب تساں اینا ہی فرق جے بندہ صبر کر جائے برداشت کر جائے اللہ دی قسم پھر لہراں بہراں ہی ہو جاتی ہیں تے جے بندہ آکھے ہوئے اٹھ دا جواب پتھر دیاں گا او جائیں گا کتھے ہوئے گل کر کے او تیرا میں علاج کر لینا یہ وہ پھر کم اگے چلدا پھر لڑائیاں چ بندہ رہ جاندا ہے جھگڑے چ رہ جاندا ہے میں صدقے جاواں تے قربان جاواں گل بڑی بھیڑی آکھی ابو لہب نے لیکن عرشاں تو آواز آئی میرے محبوب تساں جواب نہیں دینا تہاڈا اخلاق بڑا اعلی ہے سبحان اللہ اپنے منصب دا خیال کرنا چاہیے نا مینوں رب نے اگر ممبر تے کھڑا کیتا ہے تے میں بد زبانی کراں گا بد کلامی کراں گا اینو کافر بنا اونوں مشرک بنا اونوں جہنمی بنا ادھر کسے اور تے گالی گلوچ اے میرے منصب دا تقاضا نہیں منو اگر اللہ کریم نے ممبر رسول تے کھڑا کیتا ہے تے میرے دل وچ ہر ایک دی بارے ہمدردی تے خیر خائی تے ہر ایک دے بارے پلائی دی سوچ ہونی چاہیے اور او سوچ ہونی چاہیے شیشے وانگ ہوئے بالکل صاف سینہ کینہ زد تعصب نہ کہر ہوئے نفرت نہ اتفاقی نہ کوئی رنجش کوئی من دے وچ نہ غیر ہوئے کسے واسطے رکھ نہ اکھ میلی جے کر چاہنا ہے جنت دی سیر ہوئے ہر وقت ہوئے اے ہوئی دل اندر سب دا پلا ہوئے سب دی خیر ہوئے اے جذبے دے تحت رب ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر نو بڑا حوصلہ دیتا ہے بڑا حوصلہ دیتا ہے لوگوں ذرا سنیے گل بڑی بھیڑی انہیں کہی ابو لہب نے ہائے ہائے لیکن نبی پاک نے جواب نہیں دیتا جاؤ تاریخ دیا کتاباں سیرت دیا کتاباں پڑھ کے دیکھ لو ساڈے نبی نے جواب نہیں دیتا اس واسطے جواب نہیں دیتا کہ اللہ کریم نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے محبوب پیغمبر تسی خلق عظیم دے مالک جے تسی خلق عظیم دے مالک جے ریا مسئلہ ایدہ جواب میں آپ ہی دے لوانا ایدہ بندوبست پاویں میرے نبی دا چاچا ہے اگر انہیں میرے نبی دی مخالفت کیتی میرے نبی دی توہین کیتی ایدہ میں علاج آپ ہی کر لوانا یا اللہ تو کی علاج کریں گا اللہ کریم فرماندے نے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من
مسد سب تو پہلے انہیں میرے نبی دی توہین کی تھی اللہ کریم فرماندے نے میں اینوں بھی جہنم دے اندر داخل کرانگا اے دی بیوی نوں بھی جہنم دے اندر داخل کرانگا کیونکہ جڑا میرے نبی دی توہین کرے گا میں او دا لحاظ کرنا سبحان اللہ سبحان اسی بھی تو یہی کہندے رہنے ہیں نا ساڈے بزرگاں نے فرمایا ہے فرماندے نے سڑ جائے زبان گستاخ نکارے دی سڑ جائے زبان گستاخ نکارے دی کرے توہین جڑا جگاں دے لاڑے دی لعنت تمام استے رب جبارے دی ملسو نہ ٹوئی جگو اونترائی جامنا پیر حقانی دسے خواب سہامنا ایڈی عظیم شخصیت ایڈی عظیم شخصیت مسلمانوں را غور فرماؤ سورج تے چن جدے حسن تے نے جھول دے جس دا فرشتے بھی نہیں حکم عدول دے زمین آسمان اسے گلتے نے پھول دے کہ روزہ رسول چاہتی رج رج پامنا اللہ کریم نے بڑیاں عظمتاں دے شانہ اللہ کریم فرماندے نے میں اپنے نبی دیاں تعریفاں کردا نہیں تھکدا میں اپنے نبی دے حسن دے تذکرے کردا نہیں تھکدا تو بے ایمانا او بد نیتا تو میرے نبی دے بارے غلط لفظ کہہ کے تے پھر میری زمین تے سلامت کیویں رہ سکنا ہے پھر میں رب ہاں میں مالک ہاں میں خالق ہاں ایک سیکنڈ تو پہلے تینوں تباہ و برباد کر سکنا کئیاں نو میں مہلت دیتی کہ ہن وی بندے دے پتر بن جاؤ ہن وی حلال دے بن جاؤ میرے نبی دیاں میرے نبی دی توہین نہ کرو میرے نبی دی گستاخی نہ کرو لوگو اللہ دی رحمت دے نال اہل حدیث نبی پاک دی ایک ذرے دے برابر بھی گستاخی برداشت کر سکدا جویں عرشہ والا رب نہیں برداشت کر سکدا ایویں اللہ دے فضل و کرم نال اسی بھی نبی پاک دی ایک ذرے دے برابر توہین اور گستاخی برداشت نہیں کر سکتے پیارے پیغمبر علیہ السلام نے جدو اعلان کر دیتا اعلان نبوت کر دیتا مخالفتاں شروع ہو گئیاں لوگوں میں عرض کرنی چاہنا جنہاں نے سوندیاں نال کلمہ پڑھ لیا انہاں دے بارے رب العالمین نے فرما دیتا اور پہلیاں صفحاں دے مسلمان والسابقون السابقون اولئک المقربون اللہ کریم فرماندے نے میں انہاں نوں اپنے قریبی بنا لیا ہے جنہاں نے نبی پاک دا کلمہ پہلے نمبران دے پڑھ لیا او نبی پاک دے قریبی بن گئے جنہاں نے نبی پاک دیاں مخالفتاں شروع کر دیتیاں انہاں دے بارے فرمایا وَنُسْلِهِ جہنم اسی انہوں جہنم دے اندر داخل کرانگے ہن اللہ کریم نے اعلان نبوت کروا کے دے اپنے نبی نو فرمایا ہن مشکل مرحلہ آ گیا میرے نبی ڈٹ کے ثابت قدمی دا مظاہرہ کرنا ہے ڈرنا نہیں گھبرانا نہیں گلیاں وچ بھی جا کے توحید دا اعلان کرنا ہے بازاراں وچ جا کے بھی توحید دا اعلان کرنا ہے ڈیریاں تے جا کے بھی توحید دا اعلان کرنا ہے آقا علیہ السلام نو اللہ کریم نے نڈر بنا دیتا بے خوف بنا دیتا آپ چلے جاندے نے جتھے سردار بیٹھے ہوندے نے جتھے منافق بھی کٹھے نے جتھے کافر بھی کٹھے نے جتھے سارے نے اوتھے جا کے توحید دا اعلان کر دے اور یہ کیا جاندا ہے ایک دن گیا سونا طائف میدان نو جا کے کیا سنو واحد اعلان نو اور بتاں دی پوجا چھڈو پوجو رب رحمان نو اے بتاں دی پوجا چنگی نہیں طائف دے لوگاں گو متا پکا کے منڈے لگائے مگر پتھر پکڑا کے سونے مار اس دن اے ہو جئی پیسی خون دے نال ساری جتی پڑ گئی سی اللہ دے نبی نو اینے پتھر مارے طائف والیاں نے تبلیغ عام شروع کر دیتی علاقیاں دے اندر شہران دے اندر جانا شروع کر دیتا اینا پتھراں دے نال مار دے نے اللہ دے نبی بے ہوش ہو کے گر جاندے نے جدوں ہوش ہوندا ہے تے ویکھیا خون دے نال نالین مبارک پرے نے کپڑیاں تے بھی خون ہی خون ہے انہاں ظالماں نے اینا ماریا
حالاں کسے دی چوری نہیں کیتی، کسے دا مال نہیں کھادا، کسے نو تکلیف نہیں دیتی۔ نبی پاک دا جرم یہی گندے سن کہ ایک رب دی توحید دا اعلان کیوں کردا ہے؟ ہائے اے بہت بڑا جرم سمجھا جاندہ۔ اسی بھی الحمدللہ اللہ دا شکریہ ادا کرو، اسی بھی کہنے ہاں قبراں تے سجدہ، پتھراں نو سجدہ، مویاں نو سجدہ نہیں کرنا، ایک رب نو سجدہ کرنا ہے۔ 1,24,000 انبیاء دی جڑی دعوت ہے، اللہ تیرا شکر ہے او دعوت اسی آج دے رہے ہیں الحمدللہ، اور زندگی دے آخری سانس تک دیندے رہانگے۔ تکلیفاں آن برداشت کرانگے، دکھ آن برداشت کرانگے، کیونکہ تیرے نبی تے بہت زیادہ تکلیفاں آئیاں۔ نبی پاک علیہ السلام نو جدو ہوش آئی، کول فرشتہ کھڑائے تے فرشتہ آگے کہندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آج نہ بے ایمانہ نے تو انو بڑا ہی مارے آئے، آج نہ بڑی تکلیف دیتی ہے تے میریاں ڈیوٹیاں اللہ نے اینا پہاڑا تے لگائیاں نے، منو اجازت دے دیو اللہ دے نبی، جنہ جنہ نے تو انو پتھر مارے میں انہاں نو اینا پہاڑاں دے اندر پیس کے ریزہ ریزہ کر دیا، انہاں نو تباہ و برباد کر دیا، انہاں دا نام و نشان مٹا دیا۔ لوگوں جان دیو ساڑھے نبی نے جواب کی دیتا، انتقام نہیں لیا، بدلہ نہیں لیا۔ اللہ دے نبی فرماندے نے میں تے نواستے دعائی کرانگا، اللہم اہد قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ، اللہ انہاں نو ہدایت دے دے، انہاں نو سدھا رستہ نصیب فرما دے، میں تکلیف برداشت کر لوانگا، میں انہاں نو معافی کر دوانگا، انہاں نو میرے مقام دا پتہ نہیں، میری شان دا پتہ نہیں۔ اللہ دے نبی تکلیف دے وچنے دے باوجود دشمنہ واسطے دعا کر رہے نے، دشمنہ واسطے دعا کر رہے نے، اور آپ کہہ رہے نے جے میں انہاں دی بربادی دی دعا کر دیا اے مر جان گے مٹ جان گے، جے میں انہاں دی ہدایت دی دعا کر دیا ہو سکتا ہے اللہ انہاں دیاں نسلاں چوں مسلمان پیدا کر دے وے۔ انجی ہویا ہے جننے عظیم صحابہ کرام نے طائف دے علاقے چو آئے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے یہ بھی اسے علاقے چو تشریف لے آئے، لوگوں بڑے بڑے عظیم جلیل القدر صحابہ، اے نبی پاک دی دعا دا نتیجہ سی۔ میں گزارش کرنا وا، ہائے ہائے نبی پاک نو بہت زیادہ مکے والے بھی طائف والے بھی بڑا پریشان کیتا، لیکن یہ سلسلہ انجی چلتا رہا، پھر وحی دا نزول بھی ہوندا رہا، رب العالمین تسلیاں بھی دیندے رہے، قرآن نازل ہوندا رہا، تے سب تو جڑی وڈی گل مخالفت کی سی، ہائے میرے اللہ، ایک مکے دے کافر کہندے سن ایتا اپنے کولوں کڑ کڑ کے بنا کے لے آوندا ہے، آکھو استغفر اللہ، اے ایتا اپنے کولوں کر کر کے بنا کے لے ہوندا ہے، نعوذ باللہ استغفر اللہ۔ تے اللہ دے نبی فرماندے سن لوگو میں جے 40 سالاں میں جھوٹ نہیں بولیا تے ہن میں ایتا جھوٹیاں بنا کے تواڈے کول کتھوں لےونیاں سن؟ دماغ دا علاج کراؤ، ہوش کرو، میں جو کچھ بیان کر رہا ہاں جبریل امین میرے تے قرآن لے کے اوندے نے، میں او قرآن یاد کرنا وا، لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا یسأل ایان یوم القیامہ فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ يَقُولُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ أَيْنَ الْمَفَرُ كَلَّا لَا وَزَرَ إِلَى رَبِّكَ يَوْمَئِذٍ الْمُسْتَقَرُّ يُنَبَّأُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ بِمَا قَدَّمَ وَأَخَّرَ بَلِ الْإِنسَانُ عَلَى نَفْسِهِ بَصِيرًا وَلَوْ أَلْقَىٰ مَعَاذِيرًا۔ سنیے ذرا سنیے، لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآن۔ لوگوں قرآن تے پڑھ کے ویکھو میرے رب نے
جبریل نو بھیجیا ہے، جبریل میرے سامنے آ کے پڑھدا ہے، میں پہلے او دی پوری تلاوت سن لینا وا، او دی تلاوت سنن تو بعد میں آپ جدوں پڑھنا وا، اللہ کریم فرماندے نے جنہ جبریل پڑھدا ہے اسی اپنے محبوب دے سینے وچ جمع کر دینے آ۔ کولوں بنان والی کوئی گل نہیں، لیکن وہ بھی ایڈی کوئی پیڑی جنس دے بندے سن، انہوں نے قدم قدم تے کدی کہندے نے ایک کاہن ہے، کدی کہندے نے ساحر ہے، کدی کہندے نے مجنون ہے استغفر اللہ، کدی کہندے نے کذاب ہے نعوذ باللہ، کدی کہندے نے ان انت الا مفتر، تو کولوں کڑ کے لے اونا ہے۔ رب العالمین نے فرمایا اللہ اللہ سنیے فلا اقسم بمواقع النجوم وانه لقسم لو تعلمون عظیم انه لقرآن کریم۔ اللہ دا شکریہ ادا کرو، ساڈا الحمدللہ ایمان قرآن تے بھی پورا ایمان ہے، صاحب قرآن تے بھی پورا ایمان ہے، جبریل امین تے بھی پورا ایمان ہے، تے رب العالمین دی ذات تے بھی پورا ایمان ہے۔ اس ایمان دی برکت دے نال انشاءاللہ جنت جاواں گے، انشاءاللہ نہیں گئی۔ اللہ اللہ جنت جان دا شوق گھٹ ہے، کرکٹ دا شوق تانوں بہت ہے۔ ایسی بیماری پہ گئی، ایک پاسے ہوئے جلسہ کانفرنس، دوجے پاسے کرکٹ میچ ہوئے، اور جلسے ہوندے ہی رہندے نے، اے قسمت یا نصیب ہے، پھر کتھے فائنل ویکھنا ہے، اے پھر سیمی فائنل کتھے ویکھنا ہے۔ بندہ پوچھے تینوں چھڑکنا ملنا ہو تو بھج بھج کے اگے وقت بھی ضائع کرنا ہے، پیسہ بھی ضائع کرنا ہے، ذلیل بھی ہونا ہے، خار بھی ہونا ہے، ٹائم بھی ضائع کرنا ہے، تینوں کی لبے گا پڑویا۔ اللہ دی قسم کرکٹ میچ واسطے جلسے چھڑ دیتے، کرکٹ میچ واسطے ایس پاکستانی قوم نے درس قرآن چھڑ دیتے، مسجد دے اندر درس قرآن ہے، باہر کرکٹ دا میچ لگا ہے۔ ایمان نال دسو کدھر بندے بہتے جان گے؟ شیطان او باہر کھلو کے نچدا ہے تے ہسدا ہے تے لڑیاں ماردا ہے تے سانو کہندا مولویو لا لو زور جنہ لگدا ہے، اسی کہنے پترا تیرا بھی پتہ لگ جائے گا آ لین دے قیامت دا دن، فیصلے ہو جان گے، فیصلے ہو جان گے۔ لوگوں شوق ہے تے قرآن کریم دا شوق پیدا کرو۔ میں دلی طور تے تواڈے تو بہت زیادہ اس معاملے پریشان ہاں، جہے دن کسی جگہ تے پروگرام ہوندا ہے نا تے او دن ہی کوئی ہوے میچ، میں انہوں نے پہلے ہی کہنا یار دن بدل چھڈو، اج نہیں جے بندے آؤ، اج میچ تو بغیر انہاں دا کھانا ہضم نہیں جے۔ تے اخیر کی ہے ذلت رسوائی، منہ لمکا کے آ گئے، اے ٹیلی ویژن توڑ دیتے نے، اے اگ لا دیتی ہے، اے فلانے نو گالیاں دیتیاں نے۔ سوچئے سوچئے ایڈا بھی جنون، ٹھیک ہے کھیل نال پیار ہونا چاہیے، کھیلن دے وچ کوئی حرج نہیں، لیکن کھیل نو کھیل تک رکھیا جائے۔ ہن اس کھیل دے وچ لڑکیاں دا ناچ، بے پردگی تے پھر جناب ہور کنے شیطانی کم او آ گئے۔ اے صرف کھیڈ نہیں رہ گئی، انہیں فحاشی اور ریانی دا ذریعہ بن گیا ہے، اے زنا دے تو دروازے کھل گئے۔ ہوش کرنی ہے یا تسا نہیں کرنی اے تہاڈی مرضی۔ میں اللہ دی رحمت نال قیامت دے دن اللہ دی بارگاہ سرخرو ہوواں گا کہ یا اللہ ممبر رسول تے تو کھڑا کیتا، میں اپنی قوم نو پوری طرح جگایا کہ ہوش کرو، ایک پاسے قرآن ہوئے دوجے پاسے میچ ہوئے تے میچ نو ترجیح درس قرآن میں ہمیں اللہ ناراض ہو جائے گا، اللہ دا غضب ہی نہ نازل ہو جائے، اللہ دا عذاب ہی نہ آ جائے، کتے اللہ دے عذاب دا لقمہ بن کے تباہ و برباد ہی نہ ہو جاؤ، اللہ نو غصہ آ جائے۔ اور مسجد میرے قرآن دا درس ہے تے باہر اتھے کنجرخانہ لگا ہے تے اتھے سارے کٹھے ہوئے ہو، اللہ کو ڈرنا چاہیے۔ آ ویکھو رب ذوالجلال والاکرام نے قرآن جمع کیتا اپنے نبی دے سینے وچ، نبی دا سینہ بھی پاک تے صاف ہے تے قرآن بھی پاک لیاؤن والی ذات جبریل امین بھی سید الملائکہ نے تے بھیجن والی ذات اللہ کریم فرماندے نے انہو لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون۔
لوگو اے پاک کتاب جڑے دے نال لگن گے، جڑے اے دے کتاب دے نال لگن گے، کی معنی پڑھن گے، عمل کرن گے، میں انہاں نوں بھی پاک کر دیاں گا۔ اے قرآن نال بھی محبت کر لو تے صاحب قرآن نال بھی محبت کر لو، میرے نبی دے نال لگو گے، میرے نبی دے غلام بنو گے تے قیامت دے دن میرا نبی بھی وفاداری دا حق ادا کر دے گا۔ اللہ دی عدالت جا کے سجدے پہ کے رو رو کے مناوے گا، یا اللہ میں اپنی امت نو جنت نال لے کے جانا ہے، تے قرآن بھی اللہ دی بارگاہ وچ آ جائے گا، قرآن بھی سفارش کرے گا۔ لوگوں جنوں قرآن دی سفارش مل گئی، جنوں آمنہ دے لال علیہ السلام دی سفارش مل گئی، اللہ دی رحمت نال سیدھا جنت جائے گا۔ وآخر دعوانا الحمدللہ۔